سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. حمد و صلاة و بعد سید عقیدہ سنی مسلمان بھائیو، السلام علیکم. اج دی عظیم الشان نورانی وجدانی محفل میلاد النبی کراسی گاؤں دے اندر ضلع مظفر آباد اندر انعقاد پذیر ہے. دعا ہے حق تعالی جل مجدہ اس محفل پاک نو سجان والے اے دے اندر تشریف لے آنے والے جتنے نبی پاک دے غلام ہوں اللہ تعالی سب نو دو جہانہ دیاں برکتاں بے حساب عطا فرمائے. سٹیج تے میرے نال علماء کرام دا جڑا گلدستہ موجود ہے انہوں نے الحمدللہ پیر محمد معظم علی صاحب البرق اور علامہ ارشد محمود صاحب، علامہ ندیم صاحب، علامہ آفتاب صاحب، مولانا صاحبزادہ محمد کامران صاحب، قاری شجاع صاحب اور اس مسجد امام حافظ محمد بنارس صاحب، حافظ محمد عمران صاحب اور بالخصوص محفل پاک نو زینت بخشن والے خطیب جامع مسجد حاضہ علامہ انصر محمود قادری صاحب. اللہ تعالیٰ انہا علماء کرام دا سایہ تا دیر مسلک حق اہل سنت و جماعت پہ قائم دائم رکھے. محفل پاک نو سجان والے ملک شوکت اوان صاحب اور نصیر اوان صاحب انہا دی والدہ واسطے بھی دعا کرنے ہیں. اللہ تعالیٰ انہا دی والدہ نو آخرت دیاں سونی منزلہ عطا فرمائے. جنہ دی وساطت نال میں اس محفل پاک اندر حاضر ہویا. میرے نال دوسری مرتبہ اس محفل پاک اندر تشریف لے آئیں چاچا جی محمد شفیق صاحب، بھائی محمد کبیر صاحب. اللہ تعالیٰ انہاں ہستیوں بھی سلامت رکھے. جتنے حضرات تشریف لے آئے ہو سارے حضرات قابل قدر ہو کہ سارے نبی پاک علیہ السلام دی عزت اور تعظیم واسطے آئے ہو. اللہ تعالیٰ سب نے برکتاں عطا فرمائے. میرا آج دا موضوع ہے شان ولادت اور عظمت ختم نبوت. توجہ ہے نا؟ میں کافی دیر تو سن رہے سان الحمدللہ اس سٹیج تو بڑی اچھی آواز آ رہی سی. کدے حضرت اعلیٰ تاجدار گولڈا سرکار دا کلام پڑھے جا رہے سی. میرے تو پہلے جڑے سنا خان سن اعلیٰ حضرت امام اہل سنت دے بارے بڑی اچھی عقیدت دا اظہار کر رہے سن. تے الحمدللہ و شکر اللہ اے ناچیز بھی جنہ دا معتقد دے او انتہا درجہ دے. اے دو ہستیاں نے حضور اعلیٰ حضرت امام اہل سنت اور حضرت اعلیٰ حضور تاجدار گولڈا پیر میں ہے. کتابہ میں عابدین نہ لے کے آیا مہر منیر میرے سامنے پئی. ادھر فتاوی رضویہ شریف اور رسائل رضویہ شریف اعلیٰ حضرت امام اہل سنت دی کتابہ نے جڑا میں موضوع بیان کراں گا اپنے عظیم مقتدر پیشوا حضرات جڑے نے انہاں دی تعلیمات اور نظریات دے مطابق بیان کراں گا. نواں موضوع ہے اس تو پہلے تساں نہیں سنے ہونا. ولادت تے تساں سنی جڑیاں گلاں پہلے سن چکے وہ نہیں سناواں گا. نویاں گلاں سناواں گا جڑیاں تساں کدے خواب وچ بھی نہیں سنی ہونیاں لیکن الحمدللہ ہون گیاں قرآن و حدیث دے. میری دعا ہے اللہ تعالی جل وعلا شان میرے شیخ کامل حضور قبل عالم پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ وسیلہ اللہ تعالی جو آپ پسند کرتے اور بیان کرنے کی توفیق بخشے. شان ولادت میں وہ بیان کراں گا نبی پاک دا میلاد جڑا اللہ تعالی نے نبی پاک دی آمد تو پہلا دنیا دے اندر تشریف آوری تو پہلا اللہ تعالی نے اپنے پیارے نبی دی ولادت دیاں شانہ بیان فرمایا. اور وہ دے واسطے میں سب تو پہلے قرآن پڑھاں گا اللہ تعالیٰ دے قرآن تو ثابت کراں گا پھر نبی پاک دیاں صحیح حدیثاں جنہاں تے تصدیق اعلیٰ حضرت نے امام اہل سنت نے بھی کی تھی اور چند گلاں جڑیاں اصلاح معاشرت نال حوالے نال نے حضور قبلہ عالم پیر مہر علی شاہ سرکار دیاں پیش کراں گا. اللہ تعالیٰ جل وعلا شانو
اسا سارے سونے عمل دی توفیق نصیب فرمائے. حاضرین اکرامی اللہ تعالی جل وعلا شانوں نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراة والانجیل. فرمایا او جڑے لوگ نے تابداری کر دینے اس نبی امی دی جدہ نام تو لکھے ہوئے پائیں گا توریت دے اندر تے انجیل دے اندر. حاضرین اکرامی تھے اللہ تعالیٰ جل وعلا شانوں نے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا شان بیان فرمایا ہے. میرے پیارے رب کریم نے فرمایا او لوگ جڑے اس نبی دی تابداری کر دینے جڑا نبی امی ہے او کیڑا نبی ہے فرمایا جدہ ذکر اسانے توریت دے اندر بھی کیتا ہے تے انجیل دے اندر بھی کدے اندر کیتا ہے توریت دے اندر بھی فرمایا ہوتا ذکر اسانے کیتا ہے تے انجیل دے اندر بھی کیتا ہے. ثابت ہویا میرا تے تیرا نبی دنیا تے آیا نہیں. توریت بھی نبی پاک تو پہلے آئی ہے انجیل بھی نبی پاک تو پہلے آئی ہے. توریت جنت نازل ہوئی ہے وہ موسیٰ علیہ السلام بھی نبی پاک تو پہلے تشریف لے آئے نے. حضرت عیسیٰ علیہ السلام بھی نبی پاک تو پہلے دنیا دے اندر تشریف لے آئے نے. قربان جاوا نبی دیان دیاں شان اللہ تعالیٰ نے آپ دی تشریف آوری کے پہلا جڑیاں کتابہ نازل ہوئیاں نے انہاں کتابہ دی اندر اللہ تعالیٰ نے نبی دا میلاد بیان فرمایا ہے. نبی دی تشریف آوری دیاں شانہ بیان فرمائیاں نے نبی دیاں زبانہ دے ہوتے بیان فرما کر کے دنیا کائنات والنوں سبق دیتا ہے. لوگوں حرام بچہ جب دنیا دے اندر آندے او دے چرچے او دے آمن تو بعد ہوندے نے. میں اپنے نبی دا ذکر خیر دے چرچا نبی دے آمن تو پہلے ہی کر چھوڑے آئے. حاضرین اکرامی ذرا توجہ فرمایا دے ذرا جا کے بولی میں چشتی ذوق نہ بندہ جتنا میری ذوق نہ دکھاویں گا تو میں بولاں گا ذوق نہ ذرا بجنا میری بول گت کے آگ سبحان اللہ. میں اللہ تعالیٰ دا قرآن پہ پڑھنا ذرا سن اللہ تعالیٰ دا قرآن. اللہ تعالیٰ جل وعلا شان نے فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراة والانجیل. لوگ تابداری کر دینے اس نبی امی دی جس نبی دا ذکر اسا نے لکھ دیتا ہے توریت دے اندر دے انجیل دے اندر ثابت ہویا پچھلیاں کتاباں دے اندر نبی دا میلاد اللہ تعالی نے بیان فرمایا. پچھلیاں نبیاں دیا زمانہ دے اتے اللہ تعالی نے نبی دا میلاد بیان کر کے دنیا کائنات والے نے دسیا ہے. لوگوں حران والا اودیاں شاناں اودی برادری خاندان بیان کر دے میرا نبی ہوئے حلے آیا نہیں. میرے نبی دا میلاد میرے نبیاں کیتے تے میں انہاں دیاں کتاباں دے اندر ذکر کیتے. اور قرآن سناواں اس تے تاکہ جناب نے سنی دی دلیل پکی ہو جاوے کہ سنی الحمدللہ جدوں بھی گل کر دے نے رب دے قرآن چ بیان کر دے نے. آدھر سندا جا اللہ تعالی دا قرآن سندا جا. میاں صاحب رحمت اللہ تعالی فرما دے نے شد مد یارا زیرا زبرا سب شان تیری وچ آیاں شدا مدا زیرا زبرا سب شان تیری وچ آیاں. خبر نہیں گائی تے خاصا رمضان پایا. سبحان اللہ. دوستان گرامی ذرا اللہ تعالیٰ دا قرآن سندا جا. اللہ تعالیٰ جل وعلا شان نے اپنے پیارے نبی دا میلاد بیان کیتا ہے تے نبی دے آمن تو پہلا بیان کیتا ہے. ہر نبی آئے
اللہ تعالیٰ نے دسیا ہے سونے ورفعنا لک ذکرک سنے تیرے واسطے تیرے چرچے بلند کر چھوڑے نے اتھے جناب میاں صاحب پھر بول گئے میاں صاحب فرماتے ہیں ورفعنا لک ذکرک کہہ کے ان خالق نے بڑھیا خوش نصیب ہے نبی دے آن دے چرچے پہ کر دیں نبی دی تشریف آوری دیا شانہ پہ سن لیں دے بیان کر دیں آج دیکھنا گلی گلی کوچا کوچا ہر بھلار گلی دے اندر انہیں پہاڑا دینا پہاڑیاں دے اندر بھی رہنے والے نبی پاک دا ذکر خیر دنیا کائنات وا جو دنیا ذکر خیر کر کے دنیا کائنات والے نے سبق دے رہے ہیں لوگوں مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عادات مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عادات تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا یا رسول اللہ ایک میں جناب علی کر سکتے ہیں نبی پاک سرکار دینا موس سے پہلا دین والے نو گولیاں مارن والے نبی دا چرچا کے میں جناب علی مکا سکتے ہیں میں تنو سناواں علی نبی آئے نبی دے آمن تو پہلا جس رب نے نبی دے چرچے بلند کیتے ہیں وہ نبی آگئے نبی دے آمن تو بعد نبی دے وارث نبی دے غلام میرے علی جس امت کے اندر ہوں اعلیٰ حضرت امام علیہ سنت ایسے جس امت کے اندر میرے نبی دے غلام ہوں میرے نبی دی ناموس سے پیڑا دینے والے ہوں اس نبی دا چرچا کوئی نہیں مٹا سکتا یورپ دے سارے اصلے ہک پاسے یورپ دیا ساریاں تاکیاں ہک پاسے اوین اپنے اپنے کول رکھ نبی دے غلام کسی دے اصلے کو نہیں ڈر دے دیکھنا سی میرے علی دے منن والے جب مرزائی نو اٹھایا میں سارا یورپ مرزائی دے نال لگ گیا ایک جناب علی پٹھیاں دی چٹائی دے اتے پین والا میرے علی تنے تنہا نکلیا مرزائی دے نال مقابلہ کر کے مرزائیت کے خلاف کتاباں لکھ کے دنیا کائنات والے نو دسے لوگوں فتح دی ہوندی ہے جدے پچھے رسول اللہ دا حق ہوئے ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سرکار کی آمد مرحبا دار کی آمد مرحبا حضور کی آمد مرحبا پردور کی آمد مرحبا حقی کی آمد مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا سبحان اللہ اللہ تعالیٰ دا قرآن سننا جا اللہ تعالیٰ نے نبی دے آمن تو پہلا نبی دے چرچے بلند کیتے نے ہر گلی ہر کوچے دے اندر ہر کنیسہ عبادت خانے دے اندر ہر عبادت گزار دی زبان دے ہر عالم دی زبان دے ہر بادشاہ دی زبان دے ہر نبی دی زبان دے ہر کتاب دے اندر اللہ نے اپنے نبی دے چرچے بیان کر کے دنیا کائنات والے نو دسے لوگوں میں میرے نبی تو پہلے ہوں یا میرے نبی تو بعد ہوں میں ہر ایک نبی دیا ناتیں پڑھن واسطے نبی دا نات خان بنا کے بھیجے سبحان اللہ میرے سامنے اتنی روایتاں ملیاں آدم علیہ السلام تو لے کے تے حضرت عیسیٰ علیہ السلام تک نبیوں دی خالی گلاں گنگا ونن جنہ نبیوں نے نبی دی شانہ بیان کیتیاں خدا دی قسم کر کے آنا تے اوہی روایتاں نہ ختم ہون کہ جدیاں شانہ نبی دے آن تو پہلا پچھلے نبی بیان کریں دی کیا شان ہونی ہے گج کے اندر سبحان اللہ اللہ تعالیٰ دا قرآن سن دا جا اللہ تعالیٰ جل وعلا شان
شان نے اپنے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا فلما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين سبحان الله اللہ تعالیٰ دا قرآن خطیب پڑھ دینے حکایتاں یا دو آیتاں آج تم ویک میں انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ دے فضل کرمنا المصطفیٰ کریم دیا جوڑے میں صدقہ قرآن دیا آیتاں دی لہن نہ دیں گا تاکہ ثابت ہو جاوے دنیا والوں سن لو اللہ تعالیٰ نے قرآن بھی نبی واسطے اتارے آوے توریت انجیل بھی نبی واسطے اتارے آوے ہر آیت اندر نبی کی شان اللہ تعالیٰ نے بیان کی دیا نے حاضرین اکرامی در توجہ فرما اللہ تعالیٰ جل وعلا شان فرما جب وہ آ گیا جو تصدیق کرنے والا ہے ان کتابوں کی جو اللہ تعالیٰ نے نازل کی ہے تو کیا ہے وہ لوگ اس سے پہلے اس نبی کے وسیلے سے کافروں پر فتح مانگتے تھے جب وہ آ گیا تو انہوں نے انکار کر دیا لعنت ہو کافروں پر کہ اللہ تعالیٰ نے یہ وحیاں دی گل کی تھی جب نبی پاک علیہ السلام تشریف لے آئے تو نبی پاک نے اعلان نبوت کیتا یہودیاں نے انکار کر دیتا اللہ تعالیٰ نے انہوں خبردار کیتا تسی اوہی ہونا میرا نبی علیہ نہیں سی آیا جدوں تواڈے تے اوکھا ویلا آندا سی دشمناں دے نال ٹکر آ جاندی سی تے جس ویلے اوکھا ویلا آندا سی میرے اس محمد دے وسیلے نال تسی فتح منگدے سو میں تانوں فتح عطا کر دیندا سا جدوں دشمناں دے نال مقابلہ ہونا کافران دے ناری یہودیاں دی ٹکر ہونی اوکھا ویلا بننا تے یہودیاں نے فوراً التجا کرنی یا اللہ اس اپنے آخری نبی محمد دا وسیلہ جڑا آن والا ہے انہاں کافران دے سانو فتح عطا فرما ارے نبی آئے نہیں نبی دا وسیلہ پہلے کام پہ آندا ہے تے کافر وسیلہ پہ پیش کر دینے نبی دا ذکر خیر کر دینے ثابت ہویا نبی علیہ آئے نہیں یہودی نبی پاک نو جان دے سن تو اللہ تعالیٰ نے نبی دے چرچے بلند کیتے سن تائیں دے ہو جان دے سن نبی دیاں شانہ تے تعریفہ موجود سرطان دے ہو جان دے سن تے جس نبی دیاں تعریفہ تے شانہ پہلے ہر یہودی جاندہ ہوئے تے او دے نام دے وسیلے نال فتح منگدہ ہوئے حالے نبی آیا نہیں نبی دے چرچے اللہ نے پہلے بلند کیتے نے جس ویلے او آ گئے نے کہ اللہ تعالیٰ نے پھر کتنے چرچے عطا کیتے ہوں دوستان گرامی سمجھ کے ڈایا میں تھوڑے جے فرمان سمجھ رکھی کے بارے تھوڑی ہے تاکہ سامعین سمجھ آ حاضرین گرامی اللہ تعالیٰ دا قرآن سن دا جا اللہ تعالیٰ جل وعلا شانوں نے اتھے دسیا ہوئے کہ او لوگ یہودی جس ویلے انہاں دی اوکھا ویلا آندا سی او کی کردے سن نبی دے وسیلے نال کافراں دے فتح منگدے سن جے اوکھے ویلے مصیبت دے مشکل وقت دے اندر یہودی نبی دا وسیلہ پیش کرے اللہ تعالیٰ یہودیاں نو نبی دے وسیلے نال فتح عطا فرماوے انہاں دی مصیبتاں ٹال دے نبی دا غلام ہوئے نبی دا امتی ہوئے جناب علی تراسی گاؤں دی اس مسجد دے اندر نبی دا ذکر خیر کر کے اپنی فریاداں پیش کرے اللہ تعالیٰ نبی دا وسیلہ کیوں نہیں قبول کرے گا یہاں نبی سرکار دا میلاد منان والے حضر اللہ تعالیٰ دا ہور قرآن سنتا جا اللہ تعالیٰ جل وعلا شان فرمایا یعرفونہو کما یعرفون ابناءہم یو اے میرا سونے محبوبہ یہودی تینو ان جان دینے جمیں اپنے پترانو جان دینے جمیں اپنے بیٹے نو جان دے اپنے بیٹے نبی پاک علیہ آئے نہیں یہودی اپنے پترانو ویخ دے سن جمیں اپنے پترانو جان دے سن اپنے پترانو زیادہ نبی پاک نو جان دے سن کہ نبی آن والا ہے وہ ایویں دیاں شانہ والے ایویں دیاں صفتاں والا ہے کہ اپنی کتاباں پڑھ دے سن انہاں کتاباں دے اندر اللہ تعالیٰ نے ساڑھے دوارے نبی دا ذکر خیر کیتا سی میرا نبی آن والا ہے ایویں دیاں شانہ والا ہے ایویں دیاں صفتاں والا ہے ثابت ہویا جڑے نبی اپنے پترانو زیادہ جان دے سن سے پھر نبی دے چرچے اللہ تعالیٰ نے کتنے بلند کیتے ہونے
اللہ تعالیٰ دا ہور قرآن سن دا جا نبی دا میلاد منان والے اللہ تعالیٰ جل وعلا شان نے اپنے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے امتیاں اپنے غلاموں فرمایا او میرے غلاموں او میرے امتیوں میرے تو بعد ایک نبی آن والا ہے جدی میں تانوں خوشخبری دینا جدا نام احمد ہوئے گا کہ اللہ تعالیٰ دا قرآن علماء اکرام بیٹھے نے وفاد اکرام کو پوچھ اللہ تعالیٰ نے اپنے قرآن مجید کے اندر عیسیٰ علیہ السلام کی گل کی ہے اور کیڑا جڑا اللہ تعالیٰ کے قرآن دا انکار کرے جو حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی انجیل کے اندر حضرت اپنی انجیل کے اندر پاک نبی دا ذکر خیر کیتا ہے اتنا میرے اپنے غلاموں کو دسیا ہے او میرے غلاموں میں تانوں خوشخبری دینا میں تانوں اس نبی دی تعریفاں دسنا جڑا میرے تو بعد آنے والا ہے اُدھا نام احمد ہوئے گا میں تو اس نبی دیاں خوشخبریاں دینا ہو جدے چرچے اللہ تعالیٰ آدھیاں نبیاں نے بیان کیتے ہوں اللہ تعالیٰ دے قرآن نے تصدیق کیتی ہوئے اس نبی دیاں شانہ جا کی آلہ ہوئے گا اسی واسطے میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تھے کر گئے نے بنا قربان جاؤں میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تو ادھر قرآن پڑھا ادھر میاں صاحب دی تفسیر نالا جان دیئے ایسی میاں صاحب نہیں پڑھ دے ہر گھر میاں صاحب کی قرآن نال ثابت بھی ہوندی ہے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی آپ فرماتے ہیں عیسیٰ خاک دی منگی کے یارا گھن تیمم کرے تائیوں دستی مبارکی اوستا شافی ہرے عیسیٰ خاک انہاں دے دردی عیسیٰ علیہ السلام نبی پاک دے دردی خاک لے کے تیمم کر دے رہے میاں صاحب فرماتے رہے تاں کر کے عیسیٰ علیہ السلام دے ہاتھ دے اندر جو اللہ نے شفا رکھی ہے نا عیسیٰ علیہ السلام کی کر دے سن کوڑ دی بیماری والے تے ہاتھ پھیر دے سن تے انہوں شفا مل جان دی سن انہیں دی اکھاں دے ہاتھ لان دے سن تے انہوں اکھاں مل جان دی سن مردیاں کو قم بے اللہ کہہ کے اٹھان دے سن تے مردے زندہ ہو جان دے سن حضرت میاں صاحب فرمان دے عیسیٰ علیہ السلام دی اپنے ہاتھ دا کمال نہیں اے او دا کمال ہے جڑی عیسیٰ نے نبی پاک دی تعظیم کی آنکھو ذرا گھت کے سبحان اللہ اللہ تعالیٰ قرآن نے تصدیق کی دی وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میں تمہیں خوشخبری دینا اس نبی دی جڑا میرے تو بعد آنے والا ہے جڑا نام احمد ہو حاضرین گرامی جو تھے کر کرا قرآن پڑھ دے جاواں تے سارا وقت لگ جاوے میں صرف ایک آیت کریمہ اور پڑھنا وا تے جناب علی ثابت کرنا وا کہ صرف جناب علی ہے میرے نبی دا ذکر خیر نہیں میرے نبی دے چرچے نہیں میرے نبی دے غلاماں دے چرچے بھی اللہ تعالی نے نبی دے آن تو پہلے کر چھوڑے نے اللہ تعالی جل وعلا شانوں نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ والذین أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل محمد اللہ تعالیٰ دے رسول نے والذین معہم اشداء علی الکفار جڑے نبی دے سنگی نے نبی دے یار نے نبی دے غلام نے فرمایا اشداء علی الکفار کافرہ دے بڑے ہی سخت نے رحماء بینہم آپس کے اندر بڑے ہی رحم دے نے تراہم رکعن سجدہ تو ایک گا کدے انہوں نے سجدے دے اندر کدے رکوع دے اندر حاضرین گرامی اللہ تعالیٰ دا قرآن سندا جا اللہ تعالیٰ نے نبی دے یارہ دیا شانہ بیان کی دیا نے میرے رب کریم نے نبی دیا یا شان نبی دیا یارہ دیا شانہ بیان کر دو ارشاد فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا جڑے میرے نبی دے یار
یار نے وہ اللہ تعالیٰ دا فضل تلاش کر دینے اللہ تعالیٰ دی خوشنودی تلاش کر دینے اللہ تعالیٰ دی رضامندی تلاش کر دینے فرمایا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اسانے انہاں دی مثال توریت وچ بھی بیان کیتی ہے تے انجیل وچ بھی بیان کیتی کی فرمایا اللہ نے اللہ تعالیٰ جل شان نے فرمایا اصل نبی نے یاراں دیاں مثالاں توریت وچ بھی بیان کیتیاں نے تے انجیل وچ بھی بیان پھر اللہ تعالیٰ نے نبی پاک دے یاراں دیاں پوری صفتاں بیان کیتیاں میرے نبی دے یار او نے کافراں تے سخت نے تے آپس دے اندر رحم دل نے تے شانہ کی نے اللہ تعالیٰ کی مرضی تے فضل تو سوا خود کوئی شے نہیں مانگدے جدو بھی مانگدے نے یا اخذ یا اللہ اپنا فضل عطا فرما تے ساڈے نال راضی ہو جائے فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود تو ویکھے گا انہاں دیاں پیشانیاں دے اندر سجدیاں دے نشان اے حضور کے بلے عالمگیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ علماء اکرام استے پہ گل کرنا آپ فرماندے نہیں کہ اشداء علی الکفار سے مراد حضرت عمر پاک ہیں کہ حضرت عمر سب سے زیادہ سخت تھے کافروں اور رحماء بینہم سے مراد حضرت عثمان غنی ذوالنورین ہیں کہ آپ مومنوں کے لیے اتنے رحم دل تھے کہ جب بھی مشکل وقت اسلام پر آیا آپ نے اپنا سارے کا سارا مال اسلام کے لیے لگایا اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ جل وعلا شان انہیں نبی دے شانہ بیان کیتیاں تے اللہ تعالیٰ جل وعلا شان انہیں ایک مثال بیان کی فرمایا انہیں دی مثال اس پودے دی جڑا جدی جڑ لگ دی پھر او پتہ کٹ دا ہے پھر او پتہ مضبوط ہوندا ہے پھر او دنال پھل لگتا ہے فرمایا او جڑی جڑ ہے نا او صدیق اکبر نے او جڑا پتہ ہے او حضرت عمر پاک نے او جڑا تنا اس پودے دا تنا او حضرت عثمان غنی نے تے جڑا پھل ہے او مولا علی نے آپ ذرا کہتے کہ سبحان اللہ قربان جہاں اللہ تعالیٰ نے نبی دیاں شانہ بیان کی دیاں تے پودے دی مثال دیتی تے خلفاء راشدین نبی دیاں چمہ یارہ تے خواجہ مہر علی شاہ نے فٹ کر کے دسی کہ اسی جڑے نبی دے غلام مہر علی غوث جدید داتا علی اسی سننی ہیں نبی دیاں یارہ بھی منن والے ہیں نبی دیاں گھر والے بھی منن والے ہیں نبی دیاں گھر والے بھی شان صدیق فاروق دا کیے دسا کیتا اللہ نے آنا دا اچھا نشان سبز گنبد دے اندر جڑی بچدی سی تھا کملی والے دے یاران دے کما گئی قربان جوان نبی پاک دے یاران تو اللہ تعالیٰ نے نبی دے یاران دیا گلہ قرآن مجید دے اندر توریت انجیل دے اندر بیان فرمائے تھے میرے پیارے نبی نے بھی زندگی دے اندر سچ صدیق نو بٹھایا ہے کھبے عمر نو بٹھایا ہے ساری زندگی جدو بھی مجلس ہوئی ہے سامنے حضرت عثمان غنی تے مولا علی بیٹھے نے دائیں صدیق دے بائیں حضرت عمر بیٹھے نے قربان جاواں سجے کھبے نبی نے زندگی دے اندر بھی ابوبکر و عمر نو رکھے قبر دے اندر اپنے مزار دے اندر بھی اپنے دو یاراں نو رکھے کیا ہوئے اپنے عقیدے دے گل کرنے کا میرا حق بندا ہے تے میرے مرشد کریم نے گل تے موضوع دے وچوں آئی نا کہ گل شان کیویں نبی دے چرچے تے اللہ تعالی نے بلانے کیتا ہی نا نبی دے یاراں دے چرچے بھی اللہ تعالی نے پچھلی کتاباں دے اندر بیان کیا آکو ذرا سبحان اللہ ہن خالی اے نہیں
کہ نبی دے یاراں دے چرچے تیرے میرے چرچے بھی اللہ تعالیٰ نے پچھلیاں کتاباں دے اندر بیان فرمائے یہ آنکھیں دے تھی کہ قرآن دی آیت انہوں سنا دیں آپ کو ذرا سبحان اللہ علی میں قرآن پڑھتا جا رہا ہوں قرآن علیہ حدیثہ پچھے پہیاں تے باقی جڑے اقوال ان کو علیہ واقعات انہوں پچھے پہن خدا دی قسم کر کے آنا اللہ تعالیٰ نے سنیے تو کیسا سونا عقیدہ عطا فرمایا کہ سنیے تھی ہر گل قرآن نے ثابت آپ کو ذرا کہا کہ سبحان اللہ ہاں دوستان اکرامی قد اللہ تعالیٰ جل وعلا شان سے مومنہ دی گل کی تے فرمائے ان اللہ اشترى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن خرید لگنے مومنہ دیا جانا دیا انہوں نے مال کی فرمایا اللہ تعالیٰ کا فرماتا ہے میں مومنہ دیا جانا دیا انہوں نے مال خرید لینے جنت دے بدلے اللہ تعالیٰ جل وعلا شان دے فرماتا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن میرے رب کریم کا فرمان دئی او مومن کے اللہ واسطے جہاد کرتے ہیں مارتے ہیں یا مارے جاتے ہیں فرمایا وعدنا علیہ حقا وعدنا اللہ تعالیٰ نے سچا وعدہ فرمایا ہے فی التوراة والانجیل والقرآن نالی اس وعدے کا ذکر سنے توریت دے اندر کیتا ہے نالی انجیل دے اندر نالی قرآن دے اندر کیتا ہے لیکن عام مومن دیا شان اللہ تعالیٰ نے بیان فرمایا ہے فرمایا میرے نبی دے او غلام میرے نبی دے امتی جڑے اپنی جان اللہ واسطے بیچ دیں نے جڑے اپنی جان اللہ واسطے قربان کر دیں نے اور جڑے اپنے مال اللہ واسطے قربان کر دیں نے اللہ تعالیٰ پہ فرما دے میں انہوں نے نال سچا وعدہ کیتا ہے کہ اس وعدے دا ذکر میں توریت دے اندر بھی کیتا ہے انجیل دے اندر تے قرآن دے اندر بھی کیتا ہے اور جڑا امتی نبی دا غلام ہوئے نبی دی ذات دے نبی دی شان عظمت اپنی جان قربان کر دے اپنا مال قربان کر دے فرمایا وہ شان والا امتی غلام میں اس غلام کے امتی دا ذکر توریت وچ بھی کیتا ہے تے انجیل وچ بھی تے جس نبی دے غلامہ دے چرچے پچھلیاں کتابوں دے اندر رب نے بیان کیتے انہوں نبی دیاں اپنی کی شانہ بیان کیتے آپ آگو ذرا سبحان اللہ اتنا نقطے دی گل علماء کرام بیٹھیں لوگ آخر نبی مر کے مک گئے میں انہوں نے آخنا قرآن پڑھو اللہ تعالیٰ نے ہر نبی دی زبان دے ہوتے ہر اپنی کتاب دے اندر نبی دی عمل تو پہلے نبی دی شان بیان کی دیا تو جس نبی دی شان تے صفت موجود ہوئے نا وہ دی ذات بھی موجود ہوئی یہ تو نہیں ہو سکتا نبی صفت ہوئے تے ذات نہ ہوئے تے جے نبی عمل تو پہلے زندہ ہے تے عمل تو بعد بھی زندہ رہ سکے آدوستان گرامی قدر نبی پاک قدو زندہ نے لوگ آخر نے نبی ہیں جن سب تو آخر دے اندر آئے نے میں اخنا جسمانیت اعتبار دے نال نبی سب تو آخر آئے نے لیکن روحانیت اعتبار دے نال نبی سب تو پہلا آئے نے اتھے دیوانہ بولے آئے دیوانہ خدا میرے نبی سی اسے ویلے کوئی انسان بنیا میرے نبی دے نور تو جو بنیا میں زمین بنی باویں آسمان بنیا اے زمین بنیے زمان بنیا اسے دے نور تو سارا جہان بنیا سچ دسا دیوان عرب دی سو محمد آپ رب دی شان بنے اتھے میرے خواجہ پیر الہر علی شاہ بھی بولے نے
اللہ تعالیٰ نے جہان بنایا ہے، ایک کائنات جہان بنایا ہے، کہ کوئی یہ نہیں کہ ایسی مکان بنانے ہیں تو سالہ سال لا دینے. اللہ تعالیٰ نے فرمایا کن ہو جا فیکون، پس کے ہو گیا. تو جہان بنانا کن فیکون رب نے آکھیا ہے تو جہان بنیا. کہ خواجہ پیر میر نشاہ فرمانا جدو رب نے کن فیکون آکھیا ہے اس تو پہلے ساڑھے نبی دا نور موجود سی. خواجہ پیر میر نشاہ رحمت اللہ تعالیٰ نے فرمانے نے کن فیکون تے قلبی گلے ویسا کے پریت لگا تم حرف نشان جد دیتی نیم گواہی عجبیوں پہ جس نے سانو پہلے بوٹے کا میرے علی رلگوئے بیٹھے جد سکھ دعانو سبحان اللہ. اللہ تعالیٰ دا قرآن، اللہ تعالیٰ دا قرآن سنے اندر نبی نے حدیثاں سنتا جا، نبی دے چرچے کرنے والے آ، گلی گلی کوچا کوچا نبی دے نعتاں پڑھنے والے آ. صرف تو تے میں نہیں پڑھ دے، پچھلے نبی نے بھی کیتا ہے، پچھلے نبی نے بھی نبی دا انجی بے میلاد بیان فرمایا ہے، نبی دی شان انجی بیان فرمایا نے. اللہ تعالیٰ دے نبی دے صحابہ دی گل سن. حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے، حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے میں مصر دے بادشاہ دے دربار وچ گیا. مغیرہ بن شعبہ قریشی نے، مکے دے اندر رہنے والے نبی دے قریبی رشتہ دار سن، قریشی سن. نبی نو نہیں منیا، امام الانبیاء دا انکار کیتا ہے. اعلان نبوت تو بعد نبی پاک نو مغیرہ بن شعبہ نے نہیں منیا. تجارت واسطے مصر گئے، مصر دے بادشاہ دے دربار وچ گئے تے اگے کی ویکھیا مصر دے بادشاہ، مصر دا بادشاہ ساڑھے توڑے نبی دیاں صفتوں پہ بیان کر رہے. تو جو ہے حضرت مغیرہ فرماندے یار وہ ساڑھا رشتہ دار ہے، ساڑھا قریبی ہے، اساں اس نبی نو نہیں منیا. بیک اس نبی دی شان بیک مصر دے بادشاہ اپنے دربار دے اندر اس نبی دا ذکر خیر پہ کردے. کوئی گل حقیقت ہے تاہی تو پہ کردے. حضرت مغیرہ فرماندے نے پھر میں اس تحقیق دے اندر لگ گیا، میں واپس سکندریہ دے اندر آیا، میں ہر کلیسے دے اندر، ہر عبادت خانے دے اندر، ہر عبادت گزار دے کول جا کے پوچھے ہوئے دسو جناب عیسیٰ علیہ السلام کے بعد کوئی نبی آنے والا ہے؟ سارے نے آ کے ہاں اپنی کتاباں دے اندر پڑھے ہے ایک نبی آنے والا ہے جدھر نام محمد ہوئے گا، وہ آخری نبی ہوئے گا، وہ آخر الانبیاء، وہ آخری نبی ہے. حضرت مغیرہ بن شعبہ فرماندے ہیں میں سکندریہ دے سب تو بڑے عبادت گزار دے کول جا کے جدوں اگر پوچھی انہیں آکھیا وہ آخر الانبیاء لیس بینی و بین عیسیٰ نبی قد امر عیسیٰ باتباعی وہ نبی الامی العربی ہے. حضرت مغیرہ بن شعبہ فرماندے ہیں میں سب تو بڑے عبادت خانے دے اندر عبادت گزار دے کول گیا انہیں آکھیا عبادت گزار کہنے لگا او مغیرہ جس نبی دے بارے تو پہ پوچھ رہے وہ نبی سچا یا کہ نہیں، وہ نبی جناب علی حقیقی نبی ہے یا کہ نہیں. میں تنو دس رہا بابا آخر الانبیاء آخری نبی ہے لیس بینی و بین عیسیٰ نبی، اس کے اور عیسیٰ کے درمیان اور کوئی نبی نہیں. عیسیٰ علیہ السلام کے بعد وہ آخری نبی ہے. سانو عیسیٰ علیہ السلام نے حکم دیتا ہے میرے تو بعد جب وہ محمد آدھاوے تے او دے سارے تابدار ہو جاوے، او دے غلام ہو جاوے. دوستان گرامی قدر نے بھی آکھے وہ عربی ہوئے گا تے امی ہوئے گا. دوستان گرامی قدر حضرت مغیرہ بن شعبہ دی اس روایت تو ثابت ہوندے ہر چرچ دے اندر، ہر عبادت خانے دے اندر، ہر عبادت گزار دی زبان دے ہوتے اللہ تعالیٰ دے نبی دا ذکر خیر سی، نبی دے چرچے بلند سن. اللہ تعالیٰ جل وعلا شانو نے عیسائیاں دے ہر عبادت گزار دی زبان
لیے نبیوں دیا غلاموں دی زبان تے بھی اپنے نبی دے چرچے بلند کر چھوڑے آپ ذرا گج کے سبحان اللہ آج جناب علی باو سرکار رحمت اللہ تعالی نے فرماندے نے بے بسم اللہ یارا اسم اللہ دا تیری گنا سرور عالم تے چھٹ سی عالم سارا حدوں بے حدی درود نبی دے جس دا سارا میں قربان انا تو باہو جنا ملیا نبی سہارا جنہوں نبی دا سہارا ملے جنہوں نبی دے سہارے تو سوا کوئی سہارا ملے سبحان اللہ حضرت کعب احبار فرماندے صحابی رسول تے نبی پاک تے ایمان لے آمن تو پہلا یہودیاں دے آپ بہت بڑے عالم سن انہوں نے والد صاحب بھی بہت بڑے عالم سن علماء جان دیں کعب احبار رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں میرے والد بہت بڑے توریت دے عالم سن جدو مثال کرن لگے ماں فرمانے اے میرے بیٹے کعب تو جاننا میں اپنے علم تو کوئی شاید تیرے کو چھپا کے نہیں رکھی یہ دو ورکے نے انہاں دو ورکے دے ایک نبی دا ذکر ہے او دا تعارف میں تینوں پہلے نہیں دسیا او سامنے تاکے دیوار دے اندر میں او دے اندر ورکے بند کر کے اتے مٹی لا دیتی انہاں ورکے دے اتے ایک نبی دا ذکر ہے او نبی آیا نہیں آن والا ہے جدا نام محمد ہے محمد الرسول اللہ خاتم النبیین لا نبی بعد مولدہ بمکہ ومحاجرہ بطیبہ تو جو ہے نا کعب احبار فرماندے میرے والد نے یہ نصیحتاں کیتیاں انہاں ورکیاں دے نبی دا ذکر ہے اس نبی دا تعارف میں تینوں پہلے نہیں کرایا وہ آخری نبی ہے اس کے بعد اور کوئی نبی نہیں لیکن انہاں ورکیاں دے نیڑے نہ جاویں مطلب کوئی جھوٹا نبوت دا دعوے دار نہ کھڑا ہو جاوے جس ویلے وہ نبی آ جائے گا اللہ تعالیٰ جے تیرے واسطے پسند کرے گا تے تینوں آپ کو ہی نبی دا غلام بنا دے کعب احبار فرماندے میرے والد صاحب دا وصال ہو گیا میں فوراً جلدی کفن دفن کیتا تے دوڑدا آیا انہاں ورکیاں نوں ویکھن تو ود کے شوق اور میرے اندر کوئی نہیں سی میں او تاک کھولیا تے کھول کے ویکھیا انہاں ورکیاں تے لکھیا سی محمد الرسول اللہ خاتم النبیین وہ جو آنے والا نبی ہے وہ اللہ کا رسول ہے اس کا نام محمد ہے خاتم النبیین ہے وہ آخری نبی ہے اس کے بعد کوئی نبی ہو سکتا نہیں ہے حاضرین گرامی تے حضرت کعب احبار فرماندے میں انہاں ورکیاں نوں ویکھیا تے میں سمجھ گیا اے نبی جڑا آن والا ہے کوئی بڑی شانہ والا ہے جدوں محمد آ گئے آپ نے اعلان نبوت کیتا تے میں دوڑدا گیا جڑیاں صفتاں شانہ انہاں ورکیاں دے اوتے لکھیاں سن بعینی او شانہ میں نبی دے اندر ویکھ سبحان اللہ ثابت ہویا پچھلے عالماں نے پچھلے عبادت گزارا نے توریت کے انجیل دے اندر نبی
نبی دا ذکر خیر پڑھے بھی تے بیان بھی کیتا ہے جدا ذکر اللہ نے نبی دے آمن تو پہلا بیان کیتا ہے جو نبی آ گئے ہیں ان سنی سرکار دا میلاد منا دے تے شرک کیوں ہو جاندے کیوں بدعت ہو جاندی اسی کی کرنے ہیں میں بیان پہ کرنا سنافان حضرات نے نبی دی آمد بیان کی علماء اکرام نے بیان کی تسا سنی اے سننا سناونا نبی دی شانہ سننا سناونا اے کوئی بدعت نہیں اللہ تعالیٰ دے نبی دی سنت ہے اللہ تعالیٰ دے قرآن دے سامنے پڑھا خدا دی قسم کر کے آنا اللہ تعالیٰ دے فضل و کرم نہ صرف اس ایک موضوع تے اگر قرآن دی آیتاں پڑھتا جاؤں رات گزر جاوے نبی دی شانہ ختم نہ ہو باقی شانہ دے لے کچھ پہ ہیں نا خالی اس موضوع سے کہ نبی دے آمن تو پہلا نبی دے چرچے اللہ تعالیٰ نے کیوں بیان فرمائے نے تو دوستانے گرامی کا ایک ہے نبی دی شان اور تیری کی شان ہے اسا کی کرنا ہے اسا نبی دی غلامی کرنی اور نبی دے نال محبت دے تقاضے پورے کرنے ایک ہوندہ دعویٰ بندہ آخدہ ہے کہ میرا نبی دے نال پیار ہے یہ تے ہو گیا دعویٰ دعوے تے کوئی دلیل بھی ہوندی کہ نہیں تسی جان دے ہو ایک بندہ عدالت دے اندر جا کے دعویٰ کر دے مکان میرا تے دلیل نہ دے تے او دے کہن نال او مکان دا ہو جائے تے جے تو کسی دی شاید دے دعویٰ کریں دلیل نہ دے تے وہ شاید تیری نہیں ہو سکتی محبت رسول دا تو دعویٰ کریں نال دلیل پیش کرے تے محبت رسول دا بھی حقدار ہو سکتا نہیں محبت رسول دے حقدار ہوئی نے جنہ مہر علی شاہ سرکار دی طرح نبی دیاں کامل تابعداریاں میں حالات حاضر دے حوالے نال حضور قبلہ عالم دی تعلیمات دے مطابق گزارش آخری کرنا علم کرنا حالات تے حادثات بہت زیادہ ہو رہے ہیں تیرے سامنے حالات کوئی دسن کی لوڑ نہیں کلمہ پڑھن والے کلمہ پڑھنے والے نے گولیاں پہ مارتے اسی حیرانہ اسی ملک دے اندر سلمان تاثیروں کے اعزاز دیتے جاندے ہیں اور اسی ملک دی عوام غازی محمد ممتاز قادریوں دی اعزاز دی عزت عطا کر دی حکمران آج دے او سلمان تاثیر دے بلے نے او دے حصے او دے گروہ دے اندر نے اور الحمدللہ جڑی سنی عوام ہے یہ غازی محمد ممتاز قادری دے گروہ دے اندر لیکن جڑا فرق ہے نا وہ جنازے کر دیں دیں کہ ویک سلمان تاثیر دا جنازہ پڑھاون والا کوئی نہیں سی لگتا تے ممتاز قادری دے جنازہ پڑھن والے نو تھان نہیں سی لگ دی ہے توجہ اللہ تعالیٰ نے تیدہ ستا ہے کہ عزت کو دیئے جدا تعلق میرے نبی دے نال ہو گئے تے تعلق ساڑھا تین چیزیں ہو سکتا ہے خالی میلاد منان نال نہیں میلاد مصطفیٰ ایک الحمدللہ اچھی کر دی لیکن نال نظام مصطفیٰ علم مصطفیٰ اور سنت مصطفیٰ یہ ترہ چیزیں مجھے یاد رکھیں یہ میرا آخری پیغام ہے تیرے واسطے جس بندے دے درد دل دے اندر ایک درد نہیں سینے دے اندر ایک درد نہیں وہ باہمیں لاکھ نمازیں پڑھے تے لاکھ حج کرے نا تے کروڑاں دیاں زکاتاں تے صدقات دے او دیاں عبادت دا کوئی فائدہ ہے نبی دیاں غلاماں نے نظام مصطفیٰ نافذ کرتے سامنے ایک دسے ہے کہ جڑا نبی دا سچا غلام ہوئے گا او نبی دا نظام مصطفیٰ نافذ کرنے دے حق دے اندر ہو گئے گا تے نظام مصطفیٰ دے اگر رکاوٹ کیڑی شہر ہے ووٹ دا نظام جمہوری نظام سرمایہ دارانہ نظام سیکولر نظام اس سارے نظام میں گھڑتے جاؤں میری بڑی تحقیق ہے انہاں کو دیکھتے نظام مصطفیٰ دے مقابلے دے اندر جتنے نظام نے چاہے نظام مصطفیٰ دے مقابلے دے چون یا علم مصطفیٰ دے مقابلے دے علم ہون جڑی بڑی یونیورسٹیاں میں تیرے شہر دے اندر داخل ہویا اربع روپے دی یونیورسٹی میں تو انگریز دی تعلیم واسطے اربع روپے دی یونیورسٹی اور مصطفیٰ دے علم واسطے کچے مدرسے بھی قبول نہیں کیتے جا کچے مدرسے بھی برداشت نہیں کیتے جا رہے علماء اکرام اور مفتیان اکرام جڑے مسجد خدمت گزار امام نے انہیں دیئے تنخواہات دی مراعات ویک اور انگریز دی تعلیم پڑھانے والے دی مراعات ویک وہ اپنا پیسہ
کیڑا تے خرچ کر رہا ہے جڑا انہاں دا علم تے فن پڑھاوے تے جے انہوں اپنے علم تے فن دی اتنی قدر ہے خرباں روپے وہ خرچ پہ کردا ہے تے سانو علم مصطفیٰ دی کوئی قدر نہیں. میں علماء اکرام بیٹھے ایک نقطے دی گل ہے اعلی حضرت امام اہل سنت نے فتاوی رضوی شریف میں لکھی جے آکھو گاڑا ذوق ہوئے تے اعلی حضرت امام اہل سنت نے پہلی 4 جلداں دے اندر پہلی جلد 2 حصے نے تے تیسری تے چوتھی جلد دے اندر نہ دوسری تے تیسری جلد 2 ہوئی ہے تے پہلی جلد 2 حصے 4 کتاباں دے اندر 4 جلداں دے اندر صرف پاکی پلیتی تے پانی دی اقسام بیان کی کیڑیاں پانی پاک کیڑا ہے پلیت کیڑا ہے اعلی کیڑا ہے ادنا کیڑا ہے اے اقسام بیان کی ہیں اعلی حضرت امام اہل سنت نے اے اولے دا پانی برف دا پانی نہر دا پانی دریا دا پانی سمندر دا پانی اے گڑدے گئے اعلی حضرت نے 400 قسمیں بیان کر دیتی ہیں تے آخر دے اندر فرمایا سب تو اعلی پانی آب زمزم دا او دے تو اعلی پانی آب کوثر دا فرمایا او دے تو اعلی او پانی جس دے اندر نبی پاک نے اپنی انگلیاں ڈبوئیں. قربان جاوا سی ایویں تے نہیں آکھدے نا عشق محبت اعلی حضرت اعلی تسی بھی ذرا آکھ دو عشق محبت وہ اعلی حضرت کا نام آنا نے جے آنا تے سارے آکھو جنہاں نہیں یاد انہاں بھی تاکہ یاد ہو جاؤ کیوں اعلی حضرت کا دامن پکڑے رکھو گے تے تاں ایمان سلامت دنیا تو لے کے جاؤ گے کیونکہ نجدیت کے مقابلے کے اندر اگر کسی نے پہرا دیتا ہے اسلام تے اور نبی پاک کی ناموس تے اور نبی پاک کی عزت اور تعظیم تے اور نبی پاک کے ادب اور احترام تے دعا اعلی حضرت عشق و محبت عشق و محبت عشق و محبت عشق و محبت قربان جاؤں دے پاکی پلیتی دے مسائل بیان کر دیں نبی دا عشق بیان کر چھوڑا. پھر ایک انگریز دیاں ڈگریاں پی ایچ ڈی ایم اے ڈگریاں اتے گڑھدا جا اس ساریاں ڈگریاں ہندوؤں دے کول بھی ہوندیاں تے سکھاں دے کول بھی جنہوں تو اعلیٰ تعلیم آخدانا جی اعلیٰ تعلیم پڑھن والا اعلیٰ تعلیم یافتہ ہو جاندہ ہے پھر سکھ بھی اعلیٰ ہو گیا انہوں نے پاکی پلیتی دیتا نہیں پتا بھائی جتنی بڑی ڈگری ہوئے نا وہ گاں دا موتر ضرور پیندہ کیوں بھائی انہوں نے مذہب شامل ہے انہوں نے اتنی پاکی پلیتی دا نہیں پتا تو قربان جمع علم مصطفیٰ پڑھن والا چھوٹا جے بچہ اگر چھوٹی جی چھٹ بھی پلیتی دی پہ جاوے نا تمہیں پتہ ہوندہ اے پاکی اے پلیتی ہے تے علم مصطفیٰ دی کتنی برکت ہے کہ پاکی پلیتی دا پہلی جماعت دا طالب علم بھی جانتا ہے پاکی او پلیتی لیکن وہ پی ایچ ڈی ڈگری لینے والے بھی انہوں پاکی پلیتی دا نہیں پتا ثابت ہویا سارا شعور تے تمیز علم مصطفیٰ دے اندر ہے. آقا ذرا کہتے کہ سبحان اللہ اے جو علماء دین کی خدمت کر رہے ہیں نا کوئی صلی اللہ تعالیٰ نے انہوں کتنی شانہ عطا کی دیاں نظام مصطفیٰ علم مصطفیٰ اور سنت مصطفیٰ تے پیرا دے خدا دی قسم کر کے آنا اللہ پہنو بھی ممتاز قادری دی طرح شانہ عطا فرما دے دے گا. میں انہیں خاص نقطہ بیان کرنا چاہ رہا ہوں اور یہ ہے جس پانی کے اندر سرکار نے انگلیاں ڈبونیاں وہ سب تو آلہ ہو گیا سرکار دا ظاہری جسم جس پانی کے نال لگ جاوے وہ آب کوثر تو بھی آلہ ہو جاوے جس سینے مصطفیٰ دے وچوں علم نشرح دے سینے وچوں اللہ تعالیٰ دیاں معرفت دیاں گلنا علم دیاں گلنا نکلیاں نے اس فیضان رسالت تک کیا. کیوں بھائی کوئی ہے حد کوئی حد نہیں تے لا معدود شانہ علم مصطفیٰ دیاں تے وہ لا معدود شانہ والا علم اسی اپنے بچیاں کتنا پڑھانے ہیں ساتھ سے ہو مسجد خدا دے گھر بیٹھو کتنا علم پڑھانے ہیں استاد جی جتنی بچیاں چھٹی دے ہوئے ہو کہنا انگریزی پڑھنی ادھا گھنٹہ علم مصطفیٰ واسطے جس علم مصطفیٰ دیئے شانہ یہ نہیں ہیں سینہ مصطفیٰ تو نکل والا علم جنہیں ابو حریرہ حضرت سعید بن المسیب حضرت ابو سعید خدری اور جناب نبی دیالوگ کے شان والے غلام تیار کیتے ہیں علم مصطفیٰ دنال امام رحمی جیسے امام غزالی جیسے مہر علی کے غوث
نال عمران جیسے تیار ہوئے بیک ادا ظلم بیک اور انہاں دا فیضان گھر میں غلط آکا ٹوکے ہو جے سچ آکا تے سا دل ضرور جگہ دے نظام مصطفیٰ دے نال تیری عزت محفوظ ہے تیرا مال محفوظ ہے تیری جان محفوظ ہے اور جمہوری نظام دے نال ویکھ نہ تیری عزت محفوظ ہے نہ جان محفوظ ہے نہ مال محفوظ ہے تے جڑا چوکیدار ہے جڑا پہرے دار ہے تیری عزت دا تیری جان دا تیرے مال دا اس واسطے کدے ایسا سوچے نظام مصطفیٰ واسطے کدے ایسا سوچے نظام مصطفیٰ واسطے آخری گل کرنا مسئلہ بنے نا ساڑا ناموس نے مسئلے دے عمران شاہ صاحب گل کی سینٹ دے وزیر میں انہوں نے آکھیا میں عوام واسطے ایک پیغام دینا کہ تسی اگر چاہتے ہو نظام مصطفیٰ آ جاوے اور ناموس رسالت سے صحیح پہرہ دیتا جاوے کہ ہر بندہ اگر وہ 4 بچے نے تو ایک نو ضرور عالم دین بنا آپ کو ذرا سبحان اللہ بڑی اچھی لگی بڑا انہاں اچھا پیغام دیتا ہوں میں کو ساڑھے مولوی نالوں سینٹ دے اندر بین والے وزیرہ تو ہی چنگے تنو بڑی جنا فکر آ گئی کہ تو بھی آخرے اصل حال اے رہے پیر میر علی شاہ سرکار فرمایا حادثات اور جو تم پر زوال آ رہے ہیں ان کا حل یہی ہے کہ اپنی اصلاح کر لو کیا کہا اپنی اصلاح کر لو کیوں اللہ تعالیٰ کے نبی بھی یہی دعا مانگتے رہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ رب انی ظلمت نفسی وہ اپنے ظالم نفس سے اللہ کی پناہ مانگتے رہے اپنی اصلاح کر لو اپنے اعمال درست کر لو اپنے اخلاق اچھے کر لو اپنا کردار اچھا کر لو خدا کی قسم کر کے کہتا ہوں پچھلے زمانے کی طرف دیکھ اگر مسلمانوں کو فتح ملی شان شوکت عزت ملی تو اس کا راز صرف اور صرف اطاعت رسول کے اندر وہ اپنے رسول کے کامل تابعدار تھے وہ اپنے نبی کے کامل تابعدار اور فرما بردار اور صحیح غلام تھے جہاں نظام مصطفیٰ علم مصطفیٰ مقام مصطفیٰ اور سنت مصطفیٰ کی بات آتی وہ اپنی جانیں لڑا دیتے خدا کی قسم کر کے کہتا ہوں لیکن دامن مصطفیٰ نہ چھوڑنا آج لاکھوں کا خرچہ کیا جاتا ہے میلاد کی محفلوں پر لیکن کبھی کبھی میلاد مصطفیٰ کے ساتھ پیغام مصطفیٰ بھی سن لیا کریں اللہ تعالیٰ اس محفل پاک میں سجان والے ادھر اندر تشریف لے آنے والے جتنے علماء اور عوام ہوں اللہ تعالیٰ سب نے برکتاں اصلاح عطا فرمائے میں جڑا آخری پیغام دیتا ہے ادھر اندر بڑیاں دلیلاں آیتاں پیر میر علی شاہ بیان کی دیاں لیکن اتنا ضرور ہے کہ پیغام تانوں پہنچ گیا تو آڈے بچوں کسی ایک نے بھی عمل کر لیا کسی ایک نے بھی اپنے بچے کو عالم دین بنا لیا کہ میرے واسطے چاچے شفیق صاحب سے بخشش کا یہ ذریعہ کافی ہے انہوں پتہ ایسی کتنے مشکل نہ سفر کر کے توڑے کو لائے ہیں دن رات یقین جاؤں سرکار دیا ملاد دیا محفل اندر شرکت ہو رہی رات 2 محفل پڑھ کے پھر توڑے کو دن رات و رات سفر کر کے آیا بس اتنے آکے 1 گھنٹہ جڑا آرام کی ہے کوئی آرام کرنے واسطے ٹائم نہیں لیکن صرف مقصد یہ ہے میں اس لیے ہوں غازی میں اس لیے ہوں نمازی میری زندگی کا مقصد تیرے دین کی سرفراز اللہ تعالیٰ سے نعمت توفیق بخشے